تیسرا وہ جڑے رلوے ملوے کم کرتے. اور ایک آیت جڑی وہ سورہ آل عمران دی سامنے رکھنی ہے کہ جنگ احد جس آیت بعد آیت تھی حضرت عبداللہ ابن مسعود، حضرت عبد الرحمن بن عوف، حضرت ابو طلحہ تینوں دی روایت امام ابن کثیر نے لکھی. اور حضرت عبداللہ بن مسعود آندے اس تو پہلا سانوں قسم دیندا تے میں تیار سی کہہ دیاں میں صحابہ کوئی دنیا دا طالب نہیں، ایمان سی ساڈا بے سارے دین لیا پروں آیا، مگر جدوں آیت اتر گئی منکم من یرید الدنیا و منکم من یرید الآخرہ، تواڈے وچ ہی وہ صحابہ جڑے دنیا چاہندے ہیں تے تواڈے وچ ہی وہ جڑے آخرت چاہندے. اس ویلے مینوں حیرانی ہوئی کہ پہلے زمانے 'چ آ بڑے جڑے دنیا چاہندے. اے قرآن ہے جس وہاں فرماؤں ہون نہیں اسی کہہ سکتے بھی کون دنیا نہیں آیا کون دلی. اے قرآن پاک دے حوالے دیتے تاکہ پریشان نہیں ہونا پہ ایڈے ایڈے صحابہ تسی نہ رہندے. خدا تو ڈر دو اصحاب دا اللہ نوں پتہ کہڑے سچے اصحاب ہے وچوں کہڑے نہیں. لوگاں نہیں سارے اصحاب ہی، حتیٰ کہ رسول کریم علیہ السلام نے عبداللہ بن ابی نوں اپنے اصحاب کیا جدوں آکھیا کہ یا رسول اللہ اجازت دے قتل کر دیے یا اینوں قتل کریے. حضور نے فرمایا دعائی مچاونی ہے تسی انا محمد نہیں یقتل اصحابہ کہ محمد اپنے اصحاب نہیں قتل کرنا پیا. یہ رہن دو اگے نبڑ گئے میں کی کراں. انہوں نے اتوں کلمہ پڑھیا مرواواں دعائی مچ جانی بھی ہر دوجے دن ہے. اس تو اصحاب دا پہلا ذہن صاف کرو قرآن دے مطابق. اتنے ہر قسم دے لوگ سی، اعلیٰ ترین بھی ہیں جڑے بہت اچے نکل گئے، دنیا دے طالب بھی ہے منافقی. رسول کریم علیہ السلام میں سب کو جانتے سی، وحی دے ذریعے آپ کو پتہ سی دو خطرے سر تے مناؤندے سی. اے واقعہ کربلا والی سمجھو کی کراں گل بہت لمبی کرنی پڑے. 1400 سال ہو گیا پردہ پائے. یہ قیامت کیوں آئی؟ کیوں اللہ دے رسول کا بچہ بے صبرا ہو گیا؟ اور کیوں علی نوں میدان سے نکل کے تلوار پھڑنی پئی بڑھاپے مسلمانوں کے خلاف؟ اللہ دے رسول علیہ السلام نے ایک دن فرمایا، اے شرح سننا امام بغوی دی مسند احمد جی اور علامہ البانی صاحب دا سلسلہ الحدیث ہے 5ویں جلد وہ ابی سعید الخدری قال سمیت رسول جاندا یہاں کی چند چڑھانے بچوں رلے تو ہے کلمہ پڑھیا ہوں یہاں وڈدا کہ بدنامی ہے کہ مسلمان مارنا، زندہ رہن دینا تینے پچھوں بہت کام خراب کرنا، سارا کچھ حضور نے علم. اور وہ خطرے دو جڑے سی نا وہ صحیح حدیثاں موجود ہے، انہاں دی شامت آ جانی ہے جہدے رسول کریم علیہ السلام نے فرمایا ان منکم من یقاتل علی تعبیر القرآن کما قاتلت علی تنزیلہ. تاریخاں دی لوڑ نہیں، خدا دے بندے ہو شیخ الحدیث ہو رب دا نام منو، کسے دن رفع دین چوں نکل کے فتنیاں دی حدیثاں پڑھو کہ رسول اللہ کی دس گئے تسی کی کرن دے ہوئے جے کہاں دی وکالت شروع کیتی جنہاں دین برباد کیتا. تو حضرت رسول کریم علیہ السلام نے فرمایا لوگو تواڈے وچ ایک آدمی ایسا جن نے جس طرح میں قرآن دی تنزیل تے جنگ کیتی نا یہ دے اتر نوں نہیں لوگ منتے نہیں بھی اللہ دی طرف مینوں یہ نہیں لڑنا پیا انہاں نوں کلمہ پڑھاؤ لئی. انہوں بیچارے نوں کلمہ پڑھن والے نہ لڑنا پینا جڑے پڑھدے قرآن ہی انہیں غلط تشریح کر کے دین دا بیڑا غرق کر دیا. ایک وہ غریب جنوں یہ کام کرنا پینا. کہا ابو بکر انا ہوا یا رسول اللہ. حضرت ابو بکر نے آکھا اللہ دے رسول میں کہا اللہ کیا نہیں. کہا عمر انا ہوا یا رسول اللہ. اللہ دے رسول میں کہا اللہ ولکن خاص النار. فرمایا جڑا جتی گنڈ رہا نا یہ کالا وکانا علی النار یکسبا. جتی حضور نے اپنی جڑی سی ٹوٹی علی نوں دتی سی گنڈ ہو رہا. صحابہ دوڑے دسن لئی علی حضور نے تیرے بارے چ کیا وہ ہس پے جس تو اسی معلوم کیتا انہیں سن لیا. یہ علی دے گل پی گئی گل بے کلمہ گوانا بدی نہ تینوں لڑنا پینا مینوں کافراں نہ لڑنا پیا تینوں کلمہ گو جڑے بگڑ جانے نا تینوں انہاں جنگاں کرنی وہ اگے آ جانگیاں. پھر ایک ایک جنگ تے حضور نے مہر لائی کہ اما ایسا جھوٹھی ہوگی معاویہ جھوٹا ہوگا خارجی جھوٹے ہوں گے. یہ بخاری اور مسلم دے سارے دفتر انہاں نوں پانی پھیر دیتا نا ظالماں. حکومت 90 سال بنو امیہ نے کیتی بعد عباسیاں نے کیتی ہر ممبر انہاں دے قبضے سی ملا انہاں دے سی حدیثاں پھیراتی کیا شان آشان. حدیث دے مقابلے معاویہ نوں لایا قیامت کہ جہدے بارے چینیاں حدیثاں کہ ساڈے علماء احمد ابن حنبل امام نسائی سارے آندے کہ جو دفتر ساڈے کول آیا نا اودا اے دے اندر اینیاں صحیح حدیثاں کسے صحابی دی شانت نہیں جنی علی دی شانت موجود ہے دفتر. ادھروں معاویہ دی شانت جنیاں کڑیاں سی حکومت دے لالچ آپ علماء اسلام نے آکھیا اہل حدیثاں سے لم یصح فی فضل معاویہ حدیث قط. ایک بھی نہیں وہ شان صحیح سب جھوٹ کرے برابر کر لی. پہلے تھوڑا آخر یار برابر دے دوست توبہ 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 کتنے ابھی پہلے دن تو اسلام دا دفاع کرنے والا تے جنگاں لڑن والا اسلام دی تے مکہ فتح ہوئے تے کالجا چبن والی دا حمزہ دا پتر آخرا تلک بعد دا ہند دا یہ علی دے مقابلے چ ہے. اور پروپگنڈے دا اثر لوگ آندے جی برابر دے سکھدار خدا تو ڈر دو توبہ کرو. علی دے ذمے لا گیا نبی کہ دین تباہ ہونا مینوں کلمہ پڑھاؤن لئی لڑنا پیا تینوں تعویل ہی لڑنا پیا.
قرآن کی غلط تشریح کے مقابلے چ ہونا پڑا، اور ایک ایک جنگ تے حضور نے مور لائی، صبر کرو آ جان گیا حدیث، تاکہ تمہیں پتہ لگے کہ تاریخ نو اگ لاؤ، یہ تاریخ والو پج دیا نام مراد جڑے آدھے یزید سچا سی، پھر آپ پنا لیں حدیث لاؤ، انہوں نے پتہ لگے کہ اللہ دے رسول علیہ السلام کی دسیا، وہ کہڑے خطرے سی اللہ دے رسول دی نظر۔